أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله مل کے پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ وسلام علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلام علیک یا حبیب اللہ مل کون حسین دا لا سکتا ہے میرا پیر بڑا انمول ہے دل بر فاطمہ زہرا دا ہے دردا سونا ڈول تے حق سچ دی بن مہکار آیا اوندا حاکم ہر ایک کول مجبور حسین نو نہ سمجھی ہر چیز حسین دے کول مجبور حسین نو نہ سمجھی ہر چیز حسین دے کول اللہ دا پیارا مدنی اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا گھر عبداللہ دے جایا آمنہ دا لال سونا آمنہ دا لال سونا اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا گھر عبداللہ دے جایا آمنہ دا لال سونا آمنہ دا لال سونا زلف واللہ لدیا قسم قرآن وچ زلف واللہ لدیا قسم قرآن وچ رب دا قرآن سارا مدنی دی شان وچ خود وی صلاتاں پڑھ دے خود وی صلاتاں پڑھ دے رب ذوالجلال سونا گھر عبداللہ دے جایا آمنہ دا لال سونا آمنہ دا لال سونا اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا گھر عبداللہ دے جایا آمنہ دا لال سونا آمنہ دا لال سونا سحر نبی دے گاون عرشا تو ہورا آیا سحر نبی دے گاون عرشا تو ہورا آیا ٹھر ٹھر کے سحر گاون ٹھر ٹھر کے سحر گاون خوشیاں دے نال سونا گھر عبداللہ دے جایا آمنہ دا لال سونا آمنہ دا لال سونا اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا گھر عبداللہ دے جایا آمنہ دا لال سونا آمنہ دا لال سونا